ہجرت کر کے میرے آقا جدو مدینہ شریف آئے نا تے اما حلیمہ فرما دیا میں ہو گئی وڈیری تے آپ فرما دیا میں اپنے بنو سعد قبیلے دی گلی چ لاٹھی ٹیک دی لگی جاواں تے دو کڑیاں گلی چ گلاں پیاں کر دیا تے ایک کڑی دوسری نو پئی آکھے نہیں سنیا مدینے ایک نبی آیا اما کہتی ہے کہ دو کڑیاں گلاں پئی کر دیا کہنے لگی مدینے ایک نبی آیا دوسری کہنے لگی ماں بھی سنیا نہیں چند دے دو ٹوٹے ہی کر دیا ایک کہنے لگی ہاں میں تا سنیا کہ سورج ڈوبا ہوئے دعا کرے تو مڑ واپس آ جا رہے اما حلیمہ فرما دی میں سنی جاواں تے لاٹھی ٹیک دی ٹری جاواں ایک کڑی کہنے لگی کہ سنیا او پتھراں تو کلمے پڑھا لیندا ہے ایک کہنے لگی ہاں میں بھی سنیا کہ درختاں نو کول ہی بلا لیندا ہے اما حلیمہ فرما دی میں سن دی جاواں تے ٹردی جاواں ایک وچ بول کے کہنے لگی نہیں سنیا بڑے بڑے تاجور دے بوئے تے بیٹھے رہندے نے اما حلیمہ فرما دی سنی جاواں تے ٹری جاواں تے وچ ایک بول کے کہنے لگی نہیں سنیا او دا نام محمد صلی اللہ علیہ وسلم اما حلیمہ فرما دی جدوں سونے دا نا آیا انج لگا جویں محبت دی زنجیر پا کے کسے پیراں چ روک لیا ہے اما حلیمہ نے جدوں سونے دا نا سنیا نا تے او بچپن دیاں لوریاں یاد آئیاں اور سونے دا ٹھمک ٹھمک کے تے خرامہ خرامہ اما حلیمہ دے بیٹے ٹرنا یاد آیا اور سونے دا بچپن یاد آیا اما حلیمہ نو پھر او جانوراں دے سجدے کرنے یاد آئے اما حلیمہ دا دل بے چین ہو گیا تے اپنے آپ نے فرمان لگیا نہیں حلیمہ آتے تیرے پتر دیاں پہیاں گلہ کر دیا نے تے چلنی حلیمہ پتر نو مل کے آئیے اما حلیمہ پاؤندے پیری مدینے والی ٹر پئی تے راہ وچ خیال آوے سوچ آوے وچار بھی کرے نہیں حلیمہ آئی تے پتر افسر بن جائے تے ماں پیانوں نہیں نہ پہچان دا تے خیال آیا او تے سنے خدا دے عرشاں تے بیسانے جوڑیاں چڑھ جاندہ ہے تے پتہ نہیں حلیمہ تیرے بل ویکھے کہ نہ ویکھے ہورے پہچانے کے نام پہچانے یہ وچار کر دی اما حلیمہ مدینے والا رہی ادھر صحابہ فرما دنے اسی سرکار دے ارد گرد بیٹھے ہیں تے میرے آقا صحابہ نو گوشت پہ تقسیم فرما دنے اچانک صحابہ فرما دنے اصحاب کیا او سامنے گلی تے ایک مائی وڈیری نے گلی دا انج کر کے موڑ مڑیا جدو کملی والے دی نگاہ مائی دے چہرے تے پئی نا اپنی اپنی ماں دا تصور کر کے میری گل سنے آجے اپنی میرے آقا دی نگاہ مائی دے چہرے تے پئی صحابہ فرما دے سرکار سارا کچھ انج چھڑ کے مائی وال ٹر پے جویں کسے نو جان دے کوئی نہیں میرے آقا نے جا کے نہ تے اس مائی نو جبھا ہی مار لیا مائی بھی روئی جا رہی حضور بھی روئی جا رہے اس درد نہ میرے نبی روئے کہ صحابہ بھی روئی جا رہے کریم آقا علیہ السلام رو رہے تے مائی نبی دا متھا چمی جاوے مائی ٹری نا سرکار مائی نو اپنے بابواں دا آسرا دے کے تے سرکار اپنی مائی نو نال لے کے آئے مائی جدو بیٹھا لگی نا تے کملی والے اپنے موڈے تو کملی مبارک اتار کے مائی دے پیروں تھلے بچھا دیتی مائی سرکار دی کملی تے بیٹھ گئی میرے آقا تو زانو ہو کے اتحیات شکل چ بیٹھ کے نگاہاں جھکا کے مائی دے سامنے بیٹھ گئے صحابہ فرماتے نے اسی حیران رہ گئے ایک کیڑی نصیبہ والی مائی آئیے کملی والا ایڈے ادب نال پیا بیٹھ گئے سونا ایڈے پیار نال پیا بیٹھ گئے صحابہ فرماتے نے مائی مٹھیاں مٹھیاں گلاں کرن لگ پئی مائی نے نبی دا بچپن دیاں گلاں چھیڑ لیاں صحابہ فرماتے نے اساں چن ٹٹدا بھی ویکھیا اساں سورج مڑدا بھی ویکھیا اساں پتھراں نال کلمہ پڑھدیاں بھی ویکھیا اساں نبی دا بچپن نہیں ویکھیا مائی نبی دے بچپن دیاں گلاں کری جا رہی صحابہ فرماتے نے مائی نو جدوں نبی نال بڑا ہی پیار آندا ہے مائی نبی دا متھا ہی چوم لیندی ہے اسی حیران جدے جوڑیاں نو عرش ترسدا ہے مائی دا متھا ہی چومی جاندی ہے بڑی دیر مٹھیاں مٹھیاں گلاں ہوندیاں رہیاں اچانک مائی اٹھ کے کہن لگی وے سونیا تے ہن میں چلنی میرے نبی نے مائی نو 40 بکریاں دا تحفہ عطا کیتا مائی نو درہم تے دینار دتے مائی ٹرن لگی میرے نبی روندے نال جا رہے تھوڑی دور جا کے مائی کہن لگی میں سونیا
ہن میں چلنی میرے آقا نے مائی نو جفا مار لیا حضور رو کے کہن لگے اماں جی میں بچپن دا ماں تو بچھڑے آوا مینوں ماں دیاں یاداں آؤندیاں نے اماں جی میرا بھی جی کر دے میں کسے نو ماں آکھاں او میرا پتر کہہ کے سینے لا لے اماں جی کدے کدے آ جایا کرو تسی آندی ہو میری ماما والی حسرت مک جاندی ہے مائی نبی نو سینے نال لایا مائی بھی رو رہی کملی والے بھی رو رہے مائی کہن لگی میں سونے پہ رونا کی ہویا جے ماں کوئی سونیا میں تیری ماں وے کملی والے روینا وے سونیا میں اوندی جاندی روانگی مائی ٹری میرے آقا روئی جا رہی جدوں مائی نگاہ تو دور چلی گئی میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے روندے رہے صحابہ نے عرض کی تھی سونیا آج کیڑی نصیباں والی مائی آئی ہے میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شانان عرض کی تھی سونے شانہ دے ہی بڑیاں نے جدے جوڑیاں نو عرش ترس دائے اے مائیو دے متھے نو چمدی رہی ہے عرض کی تھی سونے اے مائی ہے کون فرمایا صحابہ اس مائی دیاں انیاں شانہ نے میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں کی تھی سونیا مائی کون ہے فرمایا محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی دائی آئی تے سونا انہا عدب کرے تے جے سونے دی مائی آ جائے پتہ نہیں پھر میرا سونا نبی کے میں ماں دا عدب کردہ